محمد عاشق، ہور سناؤ، کی حال؟ اللہ دا شکر اے بابا جی۔ حاجی صاحب، تسی اپنیاں سناؤ، ٹھیک ٹھاک او؟ ہاں، آپریشن ہویا اے اپنا، ٹھیک ہو گیا۔ ہاں، اللہ مہربانی کر گیا جی، تہاڈے نال ای بہاراں نیں جی۔ پتہ لین آئے جے، پڑاؤ وچ تہاڈا۔ عمر نبھائی اے سرکار، تہاڈے نال اساں گزاری، بڑے مشاعرے پڑھے، بڑیاں محفلاں کیتیاں، ہیں؟ رونقاں لگدیاں۔ فیر تسی میری شادی تے وی آئے۔ ہاں، میں اسیں تاں تہانوں مائی باپ سمجھنے آں۔ تے ہن کافی عرصہ ہو گیا تسی ملے نہیں، ساڈا اپنا جی کیتا اے اج تہاڈے چینل تے جا کے تے اسیں وی نالے بابے جی ہوراں نال ملیے تے نالے اوہناں نال گل بات کریے۔ ہاں، دل دے دوار سارے کھولیے۔ ایہہ ہن میں جاننا واں بڑے چر توں۔ ہاں جی۔ تے عوام نوں دسو کہ تہاڈا شوق کدوں پیدا ہویا گلوکاری دا؟ ایہہ جی حاجی صاحب، ایہہ شوق سن 88 توں میں شروع کیتا۔ جی۔ ایہہ گلوکاری دا آغاز، سفر شروع کیتا۔ جی۔ تے ہن ویکھ لوو کنا سن ہو گیا، 2026 ہو گیا۔ ہاں، 26 سال ایہہ وی ہو گئے۔ تے اوہ وی 18 سال بندے نیں، واہوا مدت ادھی صدی ہو جاندی۔ ہاں جی۔ ایہہ نا میں اودوں چھوٹا جیہا ساں تے میلیاں مولیاں تے جانا تے حاجی عالم لوہار ٹھٹھر وطن ڈرامہ پارٹی آؤنا سننا، اوہ شوق لگ گیا۔ فیر میں چمٹا بنا لیا۔ اچھا۔ چمٹا بنا کے فیر میں وجانا شروع کر دتا۔ ہاں جی۔ واہ، واہ۔ فیر میلیاں تے جانا شروع کر دتا۔ اوہ میلیاں تے جناب جاندے آؤندے رہے، اوہ سب لوک ساڈے نال پیار کردے سن، لوک کولے سندے سن، بڑی محبت کردے سن۔ جی۔ تے اسیں فیر اوہ عالم لوہار صاحب نوں پسند کیتا تے اوہناں نوں اسیں گانا شروع کر دتا۔ اسیں اوہناں نوں روانگی، استاد ساڈے اوہ سمالاں توں تاں پہلے ٹر گئے سن، لیکن اسیں اوہنوں استاد ای تسلیم کیتا۔ بچے تہانوں ملدے نیں، عزت کردے؟ ہاں، ہاں، بالکل جی۔ میں ایتھے لاہور وی برسی تے جانا، لالے عارف کراندا اے۔ تے لالے موسیٰ وی ہر سال میں جا کے دعا خیر کرنا۔ ہن میں گیا سی پچھلے جمعے۔ جی۔ ہاں جی، جدوں پچھلے جمعے گیا سی میں اوتھے، اوہناں جناب اعجاز بٹ صاحب اور لالے موسیٰ the general council اے، اوہناں دے کول ٹھہریا جا کے۔ رات اوہنے روٹی پانی، دیکھ بھال، سون بہن اوہنے سنبھالیا۔ صبح مڑ لے کے میڈیا والیاں نوں سد کے جناب اوہناں میرا انتقال کیتا۔ تے جناب اوہناں لوکاں نے بڑی میری حوصلہ افزائی کیتی۔ واہ۔ اور اوہناں نے بڑا خوش ہوئے کہ واحد شاگرد اے جیہڑا ہر سال توں آ کے اپنے استاد دی قبر تے دعا کرنا۔ ایصالِ ثواب کرنا۔ ایصالِ ثواب کرنا۔ تے اوہ فیر اوہناں میرے کول کجھ آئٹم وی سنے۔ اور اوہناں نے جنگ اخبار تے وی میرا اوہ بھیجیا۔ ہاں، تعارف ہویا۔ تعارف ہویا، ایس پریس تے وی ہویا، BBC تے وی ہویا۔ ماشاءاللہ۔ فیر ٹیلی ویژن تے وی ایڈ اوہناں دتی۔ اوہ ایہہ جیہڑی ادھی صدی تہاں گزاری اے۔ جی۔ ایہدے وچ آمدن وی ہوندی اے گلوکاری وچ؟ ہاں جی، آمدن ہوندی، کیوں نہیں ہوندی؟ ریڈیو، ٹی وی والے دیندے نیں نا؟ ہاں جی، میں آرٹ کونسل پنجاب توں رجسٹر ہاں۔ واہ۔ اوہ وی فنڈ فنڈ دیندے نیں۔ ہاں جی، کدی 60,000، کدی 30,000، کدی 20,000، ہاں جی، بھیج دیندے نیں۔ ماشاءاللہ۔ تے پرورش کردے نیں۔ ہاں، سلیم بزمی صاحب والی ریڈیو پاکستان توں منیجر نیں، اوہ اپنے بڑے دوست نیں، اوہ وی پروگرام پوڈ کاسٹ تے کردے نیں میرا۔ واہ۔ اوہ وی میں کیتے نیں پروگرام جناب، اوہ وی جو ہن بندا اے، اوہ وی پیش کردے نیں۔ ماشاءاللہ، خدمت کردے نیں۔ خدمت کردے نیں۔ اج تے اوہ تسی PTV national تے وی میں کم کیتا اے، PTV home تے، PTV world میلہ پروگرام، لوک تماشا۔ سن کے تے آئے جے تے سال نہیں ہیگے۔ جی۔ تے بچے نوں کوئی سناؤ اپنا کلام۔ ہاں جی، بالکل۔ جیہڑا گائے جاندے نیں۔ ہاں، کوئی جو نہیں اے، ہاں۔ جو چاہو۔ ہاں جی۔ میرا استاد نا اک لیلیٰ مجنوں دے قصے دے چند بول آہندا سی اور بڑے خوبصورت آہندا سی۔ ہاں جی، اور اوہ لوکاں نے بڑے ہی پسند کیتا اوہدا انداز نوں، اوہدی آواز نوں۔ واہ۔ اسیں اج اوہ تاں نہیں بن سکدے، نہ کوئی بن سکیا، لیکن اوہناں دی یاد تازہ چ اسیں تہانوں سنانے آں، ہاں۔ کوئی دو چار شعر سنانے آں، کوئی جگنی اسیں اپنی اوہ سنانے آں۔ ہاں جی۔ میرا استاد، روحانی استاد حاجی محمد عالم لوہار لیلیٰ مجنوں دا قصہ بڑے اچھے طریقے نال پڑھدے سن اور بڑا خوبصورت پڑھدے سن۔ اج اوہدے چند بول میں بابا حسن انصاری فیض پوری، ہاں جی، شاخ ادب، ہاں جی۔ خوشخطی، اوہناں دے جناب میں خدمت کر رہیا، اوہناں نوں سنا رہیا۔ تے جیوندے رہو، آباد رہو۔ ہاں جی۔ اک روز نیاز پکائی لیلیٰ تے ہوکا شہر دے وچ، پرایا، ہائے، آئے پکڑ ملنگی کچکول سارے، تے ٹھوٹھا مجنوں وی گھن کے آیا اے۔ لیلیٰ ناز دے نال نیاز ونڈدی، تے لین والیاں شکر بجایا اے۔ جدوں مجنوں مستانے دی وار آئی، اس ٹھوٹھا ڈھایا تے سیس نوایا اے۔ چڑھیا ویکھ کے لیلیٰ نوں غضب اتنا، او ٹھوٹھا مجنوں دا بھن گوایا اے۔ لگا بیٹھ کے ٹھیکری ٹھیکری جوڑن، آکھے رب سبب بنایا اے۔ اوہنوں کل ملنگاں نے لائے طعنے، ہو تیرا قدر نہ اس نے پایا اے۔ اس لیلیٰ دا کملیا مان کرنا، او رو رو جنگلی چا مسکایا اے۔ لیلیٰ سب گلاں اوہلے رہی سندی، آخر بول جواب سنایا اے۔ تسی کون ہوندے طعنے دین والے، تے میرے مجنوں نوں کیوں شرمایا اے؟ ایندا بھنیا تساں دے بھرے کاسے، او تساں مورکھاں راز نہ پایا اے۔ او اک روز اڈیکاں سجناں نوں، او کھلی میں اڈیکاں، اک روز اڈیکاں سجناں نوں، بوہے کھلے رکھدے او نیناں دے، جنہاں نیناں نوں تانگھاں یار دیاں، جنہاں نیناں نوں تانگھاں یار دیاں، او نین وچارے نہیں سوندے، اک روز اڈیکاں سجناں نوں۔ واہ، واہ۔ لیلیٰ مجنوں دا احوال سن کے تے پتہ لگا ہے۔ حاجی محمد عالم لوہار دی جدوں میں قبر تے گیا تاں اوہدی قبر the back side تے لکھیا سی اک شعر، جیہڑا اوہ پڑھدے ہوندے سن، اوہ جوانی دے حالات دے مطابق، جی، کہ اک دن ایہہ خاک نے خاک چ مل جانا ہے، آخر ناں اللہ دا رہ جانا ہے۔ اوہ آہندا ہوندا سی، اول نام اللہ دا لئیے، فیر درود نبی نوں کہیے، ہر دم عاجزی دے وچ رہیے۔ پیر میریا جگنی کہندی اے، ایہہ وی چند بول سناواں گا۔ اوہ اک شعر پڑھدا ہوندا سی کہ بندے دی عمر انج بیتدی جے جیویں ریل گڈی چل رہی اے۔ تیز ریل وانگوں بندیا عمر تیری، او تیز ریل وانگوں بندیا عمر تیری، او کندھ کوٹھا زمین نہ ایہہ پڑی رہنی، اک روز توں باغ دے سیل کر لا، او بکی وچ دبیلے دے کھڑی رہنی۔ آخر ڈور جوانی دی ٹٹ جانا، او گڈی سدا نہ جگ تے چڑھی رہنی۔ ویکھ عالما لکھ علاج کر لا، او جند نہیں حکیم دی اڑی رہنی۔ سرکار جدوں شعر پڑھدے، میں چند بول جگنی دے پیش کرنا واں۔ جی، جی۔ اک جگنی مولا علی مشکل کشا دی شان دے وچ میں سنان لگا جناب دی خدمت وچ۔ جی، جی۔ بابا جی، جی، جی۔ لفظاں تے غور کرنا کہ شاعر ماشاءاللہ کڈے اچھے لفظ لکھدے نیں، ہاں جی۔ ماشاءاللہ۔ تے چند بول تسی اک میرا ریکارڈ لکھیا سی، ہاں۔ چند بول اوہدے وی میں تہانوں سناواں گا جی۔ اوہنوں وی میں تیار کر کے، میوزک اوہنوں دے کے میں اوہنوں نیٹ تے، یوٹیوب تے پیا ہے، لوکی سندے نیں۔ جی۔ اول نام ای اللہ دا لئیے، اول نام ای اللہ دا، اول نام ای اللہ دا لئیے، فیر درود نبی نوں، فیر درود نبی نوں کہیے، عالم عاجزی وچ رہیے۔ آ پیر میریا جگنی، سائیں میریا جگنی کہندی آ جڑی نام علی دا، علی دا نام ای علی دا، سوہنا نام ای علی دا لیندی آ، اوہ نام علی دا لیندی آ۔ واہ۔ مینوں مشکل گھیرا پاوے، او جدوں مشکل گھیرا پاوے، جدوں مشکل گھیرا پاوے، اودوں میرا دل گھبراوے، اودوں میرا دل گھبراوے، او چھڈ دنیا مینوں، او چھڈ دنیا مینوں جاوے، اودوں علی دا نام دھیاواں، جگنی مولا علی دی سناواں۔ او پیر میریا جگنی، او سائیں میریا جگنی کہندی آ جڑی نام علی دا، علی دا نام ای علی دا، علی دا نام ای علی دا لیندی آ، اوہ نام علی دا لیندی آ۔ علی شیر بہادر رب دا، علی شیر بہادر، علی شیر بہادر رب دا، علی پیر و مرشد، علی پیر و مرشد سب دا، تاں وچ فقیراں لبھدا۔ او پیر میریا جگنی، او سائیں میریا جگنی کہندی آ جڑی نام علی دا، علی دا نام ای علی دا، علی دا نام علی دا لیندی آ۔ ہوئی کعبے وچ ولادت، او مسجد وچ شہادت۔ علی دی کعبے وچ ولادت، مسجد وچ شہادت۔ علی کردا رہیا، میں صدقے کردا رہیا عبادت۔ او پیر سچاواں علی، علی پیر میریا جگنی، علی پیر میریا جگنی کہندی آ جڑی نام علی دا، علی دا نام ای علی دا لیندی آ۔ علی مال تران جواناں دا، علی مال تران، او علی مال تران جواناں دا، علی اے شنگار مداناں دا۔ واہ۔ علی اے شنگار مداناں دا، سپہ سالار کماناں دا، اے حق دا پیر جی علی، علی پیر میریا جگنی، علی پیر میریا جگنی کہندی اے، نام علی دا لیندی اے۔ ماشاءاللہ۔ میری جگنی دی کہندی تار، او میری جگنی دی کہندی تار۔ میری جگنی دی کہندی تار، جگنی گاندا ارشد لوہار۔ واہ۔ جگنی گاندا ارشد لوہار، جوڑی چمٹے دا فنکار، جوڑی چمٹے دا فنکار۔ او جوڑی چمٹے دا فنکار، اے صدقہ پنجتن پاک دیاں دا، کر دے بیڑا پار۔ اے پیر میریا جگنی، او سائیں میریا جگنی کہندی آ جڑی نام علی دا، علی دا نام علی دا، سوہنا نام علی دا، میں صدقے نام علی دا لیندی آ، اوہ نام علی دا لیندی آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چند بول جی، فقیر حسن انصاری، حاجی فقیر حسن انصاری فیض پوری عرف محمد بوٹا، اوہناں نے اک میرا کسے وقت وچ گیت لکھیا سی۔ ہاں جی۔ اور بڑا پیارا لکھیا۔ میں اج چند بول تہانوں جناب دی خدمت وچ سنا رہیا۔ ایہہ سرکار کول ای بیٹھے نیں۔ اللہ ایہناں دی حیاتی کرے، عمر دراز کرے۔ ایہناں نال ای رونقاں نیں وڈیاں وڈیریاں نال۔ ایہناں نے بڑیاں بڑیاں رونقاں لائیاں نیں۔ ہر مہینے ایہناں نے پروگرام کیتے نیں ہر جگہ تے، اور پورے پنجاب وچ پھرے نیں، سندھ، ہاں جی۔ صوبہ سندھ، سرحد، چونہہ صوبیاں دے وچ جناب دا ایہناں دا ناں اے، لوک ایہناں نوں جاندے نیں۔ تے اسیں وی 19 سن 88 توں لگ کے ایہناں دے آؤن جان والے، ملن والے آں۔ سانوں ایہہ اک پتراں دی شکل وچ ویکھدے نیں، اپنے بچیاں دی شکل وچ ویکھدے نیں۔ واہ۔ اسیں ایہناں نوں بزرگاں دی شکل وچ ویکھدے آں اور بزرگاں جنا احترام کرنے آں۔ ساڈے بزرگ نیں، تے ایہناں نال ای محبتاں نیں، ایہناں نال ای جناب ساڈے سب کجھ اے، ایہناں دی جتی دا صدقہ اے تے مولا علی مشکل کشا دا صدقہ۔ اسیں ایہہ جناب، ایہہ جنی کو اللہ پاک نے مینوں ایہہ شان نوں تیار کیتی اے، جو وی دتا اے مینوں، ایہہ بزرگاں دی جتی دا صدقہ۔ میں تے اینے جوگا ای نہیں ساں، لیکن ایہناں دیاں دعاواں، محبتاں، ایہہ بزرگاں دیاں، تے میں چند بول جناب نذر کرنا واں جی ایہہ ایہناں دے لکھے ہوئے کلام دی۔ عاشق لوہار نے چمٹے اتے واہ واہ زہد کمایا۔ عاشق لوہار نے چمٹے اتے واہوا زود کمایا، میلیاں ٹھیلیاں دے وچ جا کے اپنا ناں چمکایا۔ واہ۔ عالم لوہار دا متوالا، جانے ایہنوں آل دوالا۔ عالم لوہار دا متوالا، جانے ایہنوں آل دوالا، موڈھے اتے رکھ دسالا، چمٹے دی چھنکار دے اتے اپنا فن وکھایا۔ عاشق لوہار نے چمٹے اتے واہوا زود کمایا۔ او آئے وچ بازار پئے خریدن ایہدے یار، کے سٹیا اے وچ بازار پئے